میں ککڑی دھو لواں۔ انہاں اولاداں وچوں مینوں کی فائدہ لبھدا؟ آ بیٹھیاں نال اگے شیشے کردیاں پئیاں۔ انہاں کتیاں دے وچوں مینوں کی فائدہ لبھدا؟ اے دھوندے پئے، بھانڈے بھی دھوندیاں۔ تے مینوں دھو کے دیندے پئے، پکا کے تے گن کے تے دیندے۔ تے فائدہ لبھدا کھڑا مینوں؟ کم کیویں پیو؟ میرے ہتھاں وچ اساں کی کائی۔ اتنا ہی دھو پئی۔ کتیاں، کتیاں، اور آ جا، میرے ہتھاں نوں کائی بلا کھڑ گیا، بھانڈے چا دھو۔ میں تاں دھوپدے ہی نہیں پئے بھانڈے۔ میرے ہتھ پئے پیڑ ہوندے، کوئی تہاڈا فائدہ ہے مینوں؟ ہوا، اپنی بھین تے بیٹھی فیشن کردی۔ تے آ ویکھ اماں کپڑے، بھانڈے تے کپڑے دھوؤ لگدا ہے۔ آ اماں بھانڈے تے دھوتی کھڑی ہے۔ تے آ ویکھ فیشن نوں لگی کھڑی ہے۔ او کھچر دے منہ والیا، توں مینوں اے دس، بھانڈے دھوونا اے اپنا کم ہے کہ رناں دا ہے؟ او بھین اپنی اک او ہے، کدی او سرخی لا لیندی ہے، کدی او پاؤڈر سٹ لیندی ہے، کدی او کگا پھیر لیندی ہے۔ او کھچر دے منہ والے، توں پہننا سوٹ سلوار تیری ہور ہے، قمیض ہور ہے، توں کدی ایں جاندا پیا ہے، کدی توں ایں آندا پیا ہے۔ آ بھین نال گل کر۔ او چپ کر، ٹٹے نلکے دے ہتھی جا۔ چپ کر بدتمیزا، نکے وڈے دی تینوں شرم کوئی نہیں۔ نک آپ دا ویکھیا جیویں دوہاں گھراں دی سانجھی کھیلی ہوندی ہے، بدتمیزا، چپ کر۔ چپ کر۔ آ جیڑا توا نہیں ہوندا، او میرے تے منہ میں۔ تے میری پچھلی سائیڈ آ۔ شکل ویکھی آپ دی، کان ویکھ جے دھیر سور جیویں کڑاہی دے کنڈے ہوندے۔ پھر لعنتی بھونکدا ہے اگوں۔ بھین اپنی لگی کھڑی فیشناں نوں۔ تے اماں دھوندی پئی بھانڈے، اماں نوں آ، اماں دے نال جاوے تے اینوں آ بھین اپنے نال بھانڈے دھو لوے، فیشن کردی بیٹھی جی۔ سورا۔ دھیر سور، مینوں اجے سور آہندا ہے۔ زبان کیڈی تیری ایڈی لمی ہے، زبان وچ چگل جے جیویں ریگستان دی چمچی ہوندی ہے، دھیر کتا۔ دوویں کتے طرح بھونکی جاندے نے، آپ وچ اٹھ کے بھانڈے دھو لو۔ مینوں آہندے پئے نے بھانڈے دھو، ویکھن میرے ہتھ کیڈے چٹے سفیدا روں دے جیویں بڑھے ہوندے نے، میں کالی ہو جاواں، مکالے جے نہ ہوون تاں۔ آہا۔ او بھین میری اے کرماں آلیا، پہلوں مینوں اے دسو بھئی جیڑے آ بھانڈے ہن، ہاں، اے سوانیاں دا کم ہوندا کہ ساڈے مرداں دا ہوندا ہے؟ توں سانجرے اٹھینی ہے، میں کہنوں لگ پمنی ہے، اماں اے او سانوں دھر دھر کردی، اسی کیڑے پاسے جائیے سانوں دسو۔ ابا آیا ہوندا ہک گل مائی وچ ولیٹے ہوندا، کدی ایں جاندا پیا، کدی او ایں آندا پیا۔ تے اپنا جیڑا بھرا ہے، او وی کدی ایں جاندا پیا، ایں ٹریا جاندا۔ او فوم جے سیاݨا، توں وی کوئی نہیں باہر بیٹھا۔ ویکھے دوویں دھمی نہ اٹھیجے نے تے کتے طرح وڈھ وڈھ کے اک نوں دوویں نوں پمدے پئے نے، وڈھ وڈھ کے، وڈھ وڈھ کے۔ اج دوویں شکل دوویں بھرا ویکھ لو۔ ایں جیویں امرود چوں کیڑا نہیں نکلے ہوندے، لکھ دی لعنت۔ توں اٹھی بہو ہن۔ حیا نال تے اماں نال مدد کرا لو۔ اٹھی بہو عزت نال۔ اوئے سوانیاں دا کم ہوندا ہے بھینا، مینوں دس، ساڈا اے کم نہیں ہے۔ تے مہربانی کر اٹھی کے اماں دی جا کے مدد کرا۔ بابا تے نور جہاں دی دھی بنی کھڑی۔ آ جا اٹھی کے اماں دی مدد کرا۔ تسی مینوں اے دسو، تہانوں میں جمیا ہے، تہانوں میں سانبھیا ہے، تہانوں میں پالیا، ایڈا وڈا کیتا ہے، تے تسی میری مدد ہی نہیں کر سکدے۔ ہتھاں میرے نوں پیڑ ہوندی پئی، ہتھ میرے درد پئے کردے، تسی منجیاں تے بیٹھے نے، بھین وی بیٹھی، بھرا وی بیٹھے۔ اے اس گلوں جمو ہی نہیں آ سوراں۔ اوئے اماں، او سانوں تے توں بنائی کھوتی ہے سور، تے توں اے بڑی وڈی غلطی، اساں بلکہ غلطی کیتی، جیڑھا تیرے وچ جم پئے آں، توں جو میں توں بعد جانے ہیں، اے سور ہن، اے سور ہن۔ تے اے کم توں میں دس، بھانڈیاں والا رناں دا کہ ساڈے مرداں دا ہے؟ انہاں نوں پٹو، انہاں نوں گڑا گھتو، انہاں نوں گل آکھو۔ مینوں کتے طرح نہ وڈھو تے نہ میرے نال شروع ہو، اماں نال جا کے اٹھ کے مدد کرا۔ مدد کرا، مدد کرا، جا کے اٹھ کے اماں دی توں مدد کرا۔ آ چھڈ انہاں کگیاں نوں، چل اٹھی۔ بابا، کگا دکھا مینوں۔ او بس کر، او ذلیل دے پتر۔ کگے نہ تروڑ تے بندیاں طرح بہو۔ بدتمیز جئے آ کے۔ ہن تساں آنا ہے کہ میں تہاڈے لئی اتھوں کوئی سوٹا لے کے یا کوئی چمچا چمچا یا گڈوی لے کے آواں؟ تساں دھونے نے کہ نہیں دھونے؟ میں اینوں لایا تے تسی آؤ، میرے ہتھ پئے درد کرے نے۔ پر عزت نال آ جاؤ تے چنگے رہ جاسو، نہیں تاں میں تہانوں گڈویاں نال پھیرنا ہی نہیں۔ اے ویکھ سوچ آوے، اٹھی کو میں اے اٹھیندی پئی۔ آؤ دھو بھانڈے۔ کدی لسیاں پیندی کدی سور اماں ہوندی پئی ریت لائے کے۔ ہن جاؤ کدے؟ اماں آئے۔ چلو دھو۔ دھو، منٹ لاؤ، دھو، دھو۔ دھو، دھو، آئی آ، آئی آ، آئی، آئی۔ آئی آ۔ جانا کتھے؟ جانا کتھے؟ اوئے اماں، خدا دا ناں اے، ساڈی گل سن لے، اماں، گل تاں سن لے ساڈی، خدا دا ناں اے اماں۔ تہانوں میں آکھیا نا، میں تہانوں گڈویاں نال جندوں مار چھڑنا، تہاڈیاں لتاں باہیں بھن چھڑنیاں۔ اج بھانڈے میں تہاڈے کول دھوانے، بھین کول نہیں، تہاڈے کول دھوانے۔ چلو دھو، منٹ لا۔ گل سن، گل سن، گل سن۔ اماں، پہلے توں مینوں ایہہ گل دس، تینوں اگے ای سر کھپایا، سر نوں پیڑاں چاڑھیاں، بھئی بھانڈے والا ساڈا کم نہیں، آ ساڈی بہن نہیں بیٹھی۔ اماں خدا دے ناں، اینوں آکھ دھمی جو جاسی پرنیج، تے اوتھے کی ایہہ گل ٹھوکنا بس۔ اماں خدا دے ناں۔ نالے ماں چری جاندی آ، ویکھن ڈھڈے بنی جاندی کھا کھا۔ دیہاڑی دیہاڑی نہ اتھاں اماں پیر رکھی آندی۔ ساری دیہاڑی وا کھاوݨ ہوندا تے بہوݨ ہوندا۔ تسی مینوں ایہہ دسو، کمائی میرا سائیں کردا؟ او لیا کے دیندا، دھی دینے چار دے بیٹھی ہوئی، اگاں وی تے اس جا کرنا ہے۔ اتنے چر تسی کر نہیں سکدے نے۔ تساں کرنا ہے، اس نہیں کرنا، نہ میں کرانا ہے۔ تسی کوئی نہیں انہوں کھوائیندے۔ اماں، پتہ ای گل کی ہے؟ میری گل سن لو، چنگی نہ لگی تے مڑ دسی۔ اماں، اے جیہڑی ساڈی بہن ہے، دھمی جاسی ڈولی چ گھتی، ہیں؟ تے جیہڑا ایندا ایتھے کاروبار ہے، رواج ہے جناب، ساری دیہاڑی بہندی، اوتھے کام کرسی، اینوں کائی نہیں اگلیاں گل کرنی۔ پنینی اماں نسل ہے۔ سمجھ آندی پئی؟ جو اگر چنگی لگدی تاں کجھ اینوں سمجھا۔ آ چمچے دے منہ والا اے بھرا میرا شودا، میں جانا کدی ادلا کام کر، ادلا بھانڈے تے دھو کے دینے، 24 گھنٹے ویہلے ہوندے۔ تے اے مہربانی کر، ساڈی نہ سوچ، اگلیاں دی سوچ، اگے نسل پننی ہے اماں۔ تے اینوں توں سمجھا۔ گل میرا پت صحیح ہے تہاڈی۔ میں آ چربی رکھ چھڈی ہے۔ غلط میں ہاں، تسی نہیں نے۔ تسی نکے ہو کے میرے وچوں جم کے تے تسی مینوں اے سمجھایا تے میرے ہن عقل دے وچ نا اے گل آ گئی۔ اے جاسی آپاں پرنیساں، تسی گل صحیح کیتی۔ اے جاسی اوتھے اونوں روٹی نہ پکانی ہوسی، اینوں کپڑا نہ دھونا ہوسی۔ بالکل صحیح گل۔ میں اونوں آپے سمجھا لینی ہاں۔ میں تہانوں گل نہیں کرنا۔ میرا پت ایتھے بہو نا، تہاڈے نال میں گل کرنی آ۔ نالے تہاڈی بہن نوں سمجھائنی آ۔ پر آ چی بڑ میں تاں چرویاں گڑویاں ایویں تہانوں مریندی بنی۔ میری دھی، کل نوں تینوں میں پرنانا۔ بھراواں تیرا کیتی گل، تیرے مگر انہاں نوں میں بڑا ماریا، بڑا کٹیا، بڑا انہاں نوں سمجھایا ہے۔ کل نوں تینوں میں پرنیساں، تینوں روٹی پکاون دا نہ ول آؤسی، تینوں بھانڈے دھوون دا نہ ول آؤسی۔ ٹھیک ہے؟ تے کل نوں میں ہی پنینا ہے۔ تینوں میں لاڈ پیار دتی جاندی۔ تیرا فائدہ ہے، ساڈا نہیں۔ تیرا فائدہ۔ میری دھی، اٹھ کے آ بھانڈے دھو۔ اماں، میرے کول نہیں دھپدے، ویکھن میرے ہتھ کالے اماں ہو جاسے۔ ویکھ میں نیل پالش لائی ہوئی آ، ویکھ میرے ہتھ کڈے اماں بلیچ لا لا کے میں چٹے سفید کیتے ہوئے تے کالے ہو جاسے۔ اماں، میرے کول نہیں بھانڈے دھپدے۔ مینوں اے دس، مینوں توں ہتھ پئی وکھائنی ہے بھئی اے کالے اماں ہو جاسن۔ انہاں ہتھاں نال روٹی نہ پکی آئی، بھانڈا نہ دھوتی ہوئی، کپڑا نہ دھوتی ہوئی، رشتے لون والے آئے کھوتے نوں آکھسن ول چج ای کوئی نہیں۔ تے میں انہاں نوں کی جواب دیساں؟ تے اٹھی کے بھانڈے دھو توں۔ تینوں آکھیا اٹھی کے بھانڈے دھو لا۔ دھیاں جیہڑیاں چنگیاں ہن نا، او ماں پیو دا آکھا منے، توں اٹھی کے بھانڈے دھو۔ اماں، میرے کول نہیں دھپدے نے، میں تینوں اگے وی آکھیا، میرے کول بھانڈے اماں نہیں دھپدے نے۔ اے تاں گل صحیح کریندے۔ اے نکے ہو کے گل پئے کریندے۔ کوئی ایندے نال نہ کوئی طریقہ ایسا لڑینی ہے، پیار سلوک نال دس لینی آ، بھئی اے من جاسی۔ میری دھی، اٹھ کے نا کم کر لا، ٹھیک ہے نا؟ تے رشتے والے وی آندے پئے منگے، تے توں کم کر۔ چلو اماں، میں بھانڈے تینوں دھو دینی۔ میری دھی، چنگیاں دھیاں جیہڑیاں ہوون نا سوہنیاں، او سوہنے کم وی کردیاں۔ اماں، بہن ساڈی سیانی۔ چلو اماں، میں بھانڈے دھونی آں۔ ہاں۔ بڑی گل۔ اماں، میں تاں ہن پریشان ہو گیا۔ بھئی کنے نوں ہاڑے پائن، منتاں کیتیاں، کسے گل تے آئی وی نہیں۔ تے میرے ہتھ کالے ہو جاندے۔ آ سرخی تے پاؤڈر تے آ یا تو آکھے اسے طریقے اٹھی گئی۔ اے اماں گل کی ہے، کی گل؟ میرا پترو، توں آندا پیا نا بھئی اماں تاں آندی ہے میرے کالے ہتھ ہوندے۔ تیں اونوں پیار دی مار دتی، پیار دی۔ پیار نال او من گئی ہے۔ اس آکھیا میں اماں جا کے دھونی آں بھانڈے۔ اسی تاں دسیا، اسی سیانے آں، پر ساتھوں ہی توں ذہندار گھنی نکلی ہے۔ واہ۔ اماں! ہاں۔ ہک گل مینوں ہور ہی دسو۔ آ رشتے والے آونا، انہاں دا کوئی سر پتہ لگا کوئی نہ بھئی آون کہ اجے کوئی نہ؟ آونا ہے انہاں، میرا پت۔ اچھا۔ آ وی کم چنگا ہو گیا۔ جیہڑا آئے اٹھی کے آکھے لگی تے کم کرن لگی۔ بالکل اماں۔ تے جے نہ کردی تے اگلے آکھنا، اے تاں کم دا ہی چج کوئی۔ کم ول ہی نہیں آوندا اینوں۔ میں آ گڈویاں چرویاں ایویں مریندی وتی۔ ہاں جی۔ تہانوں، اونوں آکھے۔ چلو، چنگا ہو گیا۔ لگ گئی۔ او رشتے دار اپنے آپ دے ہی ہیں۔ ہن آندے پئے۔ آندے پئے۔ آ وی اماں چنگا ہو گیا، جیہڑا ایندا رشتہ طے ہوندا پیا، کم کم کرن ہو گئی ہے۔ آ وی کالک مگروں لاسی، ہر روز سانوں مراندی کٹاندی جائے۔ او چپ کر، سڑے ہوئے بٹھے آ۔ او انڈیا تے سٹے ہوئے بمب آ۔ چپ کر کے بہو۔ تہانوں میں روکیا نا، اے وی بندہ بن کے بہو تے لڑو نہ۔ اتوں رشتے والے آون والے، او آکھسن وی اے چنگے ہن، وی اے لڑائی لڑدے پئے، وی او اوندا ہوندا وی نہ ہووے۔ میں تہانوں داؤ چا کرنا چرمیاں نال۔ منہ بند کر کے بہو، تسی ڈرامہ بازی بنائی کھلوتے نے۔ اتوں آون والے تو کی سوچسن تے آکھسن، میں چرمیاں نال تہانوں جوڑ جانا۔ اے ہن تسی بولے دوویں تاں۔ اے ڈرامہ بنائی بیٹھے نے تسی۔ اوندا ہوندا وی نہ ہووے۔ کھڑو چل بڈھڑیا، ڈگدا پیاں۔ گل سن میری، کمبدا ہی پیاں۔ گل تاں سن لئی، کدے جانا مینوں؟ چل گھر ہن، انہاں نے اوہ رشتہ منگوا ہے۔ شکر ہے جی بابا جی، تینوں ہی شرم آ گیا ہے شادی کراون دا میری دا۔ او میرا پتر، میں تے جتا تے شادی کروں، میں مروں۔ اوئے ہلے توں نہیں مرنا ہے، پنج چھ بندے مار کے مرسیں ہلے۔ او نہ، یا میرا پتر، میرے تے کتھے آ جائی کھڑی ہے۔ اگاں چل، اگاں رشتہ ویکھیے۔ او رشتہ ویکھ لئیے۔ ہاں۔ اے بھلا ابا کیڑا گھر ہے رشتے والیاں دا؟ او سدھا گھر ہے۔ او لکڑ والا؟ آ جیڑا اتے جموں جا نہیں کھڑا۔ ہاں۔ ایندے ہیٹھ رہندے نیں۔ اگاں چل۔ ٹر پا، ٹر پا۔ اللہ تیاں، بسم اللہ۔ اوئے ابا جی، دروازہ دیکھو وگنے آندا۔ آ رشتے والے آئے کھلوتن میرا۔ کوئی اٹھ کے پانی پونی۔ ہاں اماں، ایندی تاں ٹیوب وچ ہوا ہی نکلی ہوئی ہے۔ السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام۔ باؤ، کی حال ہے؟ بسم اللہ کراں، آ جاتیاں۔ پانی پونی دا انتظام کرو۔ آ ڈیوا جیا کہیں۔ او میرا پتر محسن، او دسدا تاں مینوں کوئی نہیں۔ تے آپاں رشتہ لوݨ آ گئے ہاں۔ تے او مینوں ہی کدے اتھے ترٹی بھجی بھیڑی تے بوا چا۔ میرا پیو تنگ ہو کے آیا، کوئی منجی منجی اتھے ڈاہو۔ بابا جی، آ جاؤ، بسم اللہ۔ اتھے آ جاؤ جی۔ آ جاؤ۔ اماں جی۔ بوا لا میرا پتر، اتھے بواؤ۔ اماں۔ بابا جی، ہتھ نہ پاؤ۔ پر آٹا، او بسم اللہ۔ اوئے، ساڈا بابا ہے کمزور، پریڑے ہو نا۔ ابا جی، پریڑے ہو۔ بسم اللہ۔ اماں۔ او جا، او ڈوڈی دا منہ والا، پانی لایا۔ اماں، اٹھی۔ امی، اماں۔ او پانی لایا، گلاں چھڈ۔ آپاں تر گئے۔ چپ کر، منہ نہ پاٹ۔ پانی بہت لایا، میں سوواں۔ آہا، بابے نوں ویکھ کے میں لچک آندی ہے۔ کی ہویا؟ یار، مینوں تاں شک لاچی ہور ہے بھئی اس بابے دی جیویں ہوا ہی نکلی ہوئی ہے۔ اللہ جانے اماں اینوں کی ویکھ کے رشتہ دتا ہے۔ چبالا، آپاں بڈھڑے نوں تاں نہ رشتہ دتا، آپاں دتا تاں اپنا بھنوائیا۔ تے چلو ٹھیک ہے نا، منہ بند کر، چل اگاں آپاں پانی لے چلیے۔ گل تاں یار واقعی تیری ٹھیک ہے، بڈھڑا تاں بھاویں پنچر ہی ہو جائے، بھنوائیا اپنا تاں ٹھیک ہے۔ اٹھی آپاں پانی لے چلیے، آ جا۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم۔ آ جی اے میرا چاچا تے آ اے میرا پتریر۔ بابا جی پانی پیو۔ غصہ نہ کریں، تیرے واسطے پتریر لے نا، وڈیاں دا ادب کرنا چاہیے۔ او میری خیر ہے۔ ہاں جی۔ میرا بھرا، اینوں پیوا میرے بڈھڑے نوں، ایندا کوئی نہیں پتہ کس ویلے پھوک نکل سکدی۔ ہاں۔ ہاں۔ اے کیونکہ مسیں ٹردا، گراریاں دیاں اڑدیاں ودیاں میرے بڈھڑے دیاں۔ کس ویلے اے اللہ نوں پیارا ہو سکدا۔ ہاں، اگے۔ ابے کار نلکا ہوں۔ ہاں جی۔ آ تہاڈے کول پیسے کئی نہیں آن؟ ہاں۔ اوئے نہیں تے فرق سے کوئی نہیں، تساں کوئی نہیں گھتیا تے نہ کوئی لون تے نہ کوئی مرچ۔ بابا۔ ہاں پتر۔ اے ہے مٹھا پانی، مرچاں چ پائی ہے، اگے تیرا کوب ہے، توں ایئں ٹرنا، مڑ توں کرنا اوئی، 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 توں ایئں کرنا مڑ۔ او میرا پتر، تینوں ہور کائی شے نہیں لبھی تے زہر ہی ملا دے میں۔ بابا، لبھی کائی نہیں۔ کوئی حال نہیں تہاڈا بچڑا۔ اے لا لینے، اوکھیائی ہے، لا لینے۔ تسی تاں نکمے بال آئے، اتھے چک چ رہن والے نہیں، تہانوں چک چ وڑن ہی نہیں دیونا۔ میں دمی دی ہسی جانی آں تہاڈیاں گلاں سن کے تے بالاں دیاں وی۔ تے توں مینوں ایہہ دس بھئی توں کم کیہڑے آیا، توں مینوں دس۔ میرے پتریر، جیہڑی ہے نا تیری دھی بیٹھی ہوئی، او میں رشتہ تیرے کوں منگوں ہاں تے او میرے پتر نوں لے جا۔ میں پہلے وی سوچی بندی آئی، مینوں بالاں وی آکھیا ہے تے انہاں نال میں گل کیتی ہے۔ انہاں نے میں آکھیا بھئی اے رشتے دی پاروں آندے پئے۔ اے فرض ہوندا ماں پیو دے سر تے۔ تے توں اے پتریر، تے مینوں پہلے وی پتہ ہا بھئی توں اسے دھی میری دے پاروں آنا ہے تے رشتہ ہی منگنا ہے پوترے واسطے۔ تیرا ہی پوتر ہے تے میرا ہی پوتر ہے، میں تینوں دھی دتی۔ ماسی، ناراض نہ ہوویں نا، تے ہک واری آودی دھی تے مینوں وکھا۔ ہاں، تیری دھی ہے۔ ہاں، میرا پوترا ہے، میری دھی ہے۔ سوہنی ہے ماشاءاللہ۔ سوہنی سنکھی ہے، جا کے ویکھ۔ کاروبار وی کردی ہے کوئی گھر دا؟ آ بھانڈے دھوندی بیٹھی میرا پوتر، کوئی ایہہ تاں نہیں بھئی اوہ کوئی کوڑھی ہے یا کوئی انھی ہے یا منڈی ہے، ویکھ لا دی اکھیں نال جا۔ کوئی نہیں اماں، خون ہے میرا۔ پتریر ہے تیری، پتریر ہے۔ جا۔ میں ویکھ لینا۔ جا کے ویکھ لا۔ ہن مینوں دسیں۔ السلام علیکم مسیر۔ تیرا تے میرا ہو گیا رشتہ طے۔ تیری ماں جیہڑی، اوہ رشتہ میں تیرا دے چھڈیا ہے، اپنی ہن آون والی شادی۔ میرا پیو آکھیا بھئی آپاں جانا ہے تیری ماسی کول، جا رشتہ لینا ہے۔ مسیر، اتاں منہ کر کے گل کر، گونگی تاں کوئی نہیں ہے۔ میں تینوں کوئی نہیں جاننی، نہ جان نہ پہچان، تے ایویں دھکے دا پیا مان، آکھے میں تیرا مسیر ہاں۔ ایہہ دھکے والی گل ہی کوئی نہیں۔ کہ ہم مسیر ہی آں، ایہہ تاں نہیں تینوں ویکھیا ہویا نا، ایہہ گل علیحدہ ہے۔ میں رہندا رہیا لاہور وچ۔ ایہہ تاں میں تہاڈے گھر پہلی واری آیا۔ ماسی نال میں گل کر لواں، تے مڑ تیرے نال میں کرنا۔ ماسی۔ ہاں جی۔ تیری دھی تاں مینوں آ گئی پسند، پر اوہ پئی آہندی کیا توں مسیر ہے، مفت دا مسیر بن گیا۔ اوہنوں دسیا بھئی لاہوروں تیرا مسیر پہلی واری تیرے گھر آندا پیا۔ او میرا پتر، توں پہلی واری آیا ہے، تینوں اوہ جاندی نہیں ہے، توں ایویں ہی تینوں آکھنا، ہور کی آکھیا؟ مینوں منظور ہے، تے جیہڑا ابا گل چا کرسی، اوہ مینوں ہی منظور ہے۔ ابا، ایہدے نال طے کر جو کرنی ہے۔ اے پترا، ساڈی ہو گئی چھوہر۔ صحیح ہے۔ تینوں دے چھڈی ہے جس تیرے، توں ہن کداں آن کے ڈھکنا، مینوں دے دو دس چا بھئی کیہڑی دیہاڑ آنا ہے۔ اسی آودے گھر صلاح سلوح کر کے مڑ آ کے تینوں دسنے آں۔ چلو ٹھیک ہے۔ چلیے۔ ہاں۔ ٹر ٹر چلیے آپاں۔ ایہہ ابے نوں لیاون دی مصیبت ہی ہوندی۔ ایہہ توں بغیر کم ہی تاں نہیں بننا۔ ٹر ٹر۔ اللہ کیتا میرے سروں تاں ایہہ فرض ادا ہو گیا۔ اللہ دا شکر ہے۔ نی اماں۔ ہاں۔ میں جیسے تے بھانڈے دھوندی پئی سو۔ ہاں۔ ساڈے تے اک میرے کول چھوہر گیا، ساوے کپڑے پہنے، آکھے میں تیرا آکھے مسیر آں، تیرا تے میرا آکھے رشتہ طے ہو گیا، کون آ؟ ایہہ او تیرا مسیر ہی، میرے پتریر دا پوترا ہے۔ اگے تاں میں اوہنوں میں کوئی نہیں ویکھیا۔ تے ہن تاں ویکھ لیا، پسند آئی یا نہیں؟ اماں، تینوں پتہ، ہن مینوں کی پچھنی؟ او میرے پتریر دا پوترا ہے۔ اچھا۔ سمجھ آئی؟ او میرا وی پوترا ہے تے بڑا سوہنا وی ہے تے چنگا وی، تیرا جوڑ وی ہے۔ تے توں ایویں گھبرائی کو۔ اماں، چاچے ہوری وگ گئے؟ ہاں، وگ گئے میرے پتر، تسی اتھے بہو۔ تہاڈے نال میں اک ضروری گل کرنی۔ ہاں۔ اماں، خیر تاں ہے، کیہی گل پچھنی ہے؟ گل ایہہ ہے تہاڈے کول پچھنی ہے بھئی، دھیاں دا ہوندا سر تے بوجھ۔ ہاں جی۔ تے بھار، سمجھ آئی؟ انہاں سر توں، تہاڈے توں ہی فرض ادا ہو گیا، میرے توں ہی ہو گیا، ٹھیک ہے نا؟ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ سوہنا ہو گیا اماں۔ سوہنا ہو گیا۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔